وچوں اگر کوئی تنگ دست ہے دست فراغی عطا فرما محبوب کا صدقہ اس دن دیا خوشیاں حضور دی امت نو بار بار نصیب فرما انہاں خوشیاں نو دوبالا فرما یا اللہ حضور نبی پاک دے فرمان دے مطابق کہ کوئی بندہ اس حال وچ نہیں لوٹتا کہ اللہ نے دی بخشش نہ فرمائی ہوے مولا سی جتنے حضرات موجود ہیں چھوٹیاں بڑیاں خطاواں گناہ صغیرہ کبیرہ مولا سب معاف فرما ساری ساریاں دی بخشش فرما حضور دی ساری امت دی بخشش فرما یا اللہ پیارے محبوب دے فرمان دے مطابق چھوٹے دے اجر اس عمل دے متبادل مولا بہت بڑا اجر عطا فرما اس مبارک دن دا صدقہ گھراں دے اندر ہسپتالاں دے اندر دنیا دے جس مقام تے جو حضور دے امت بیمار نے صحت و تندرستی والی زندگی عطا فرما جو بے اولاد نے مولا انہاں نوں نیک اولاد عطا فرما مولوی عبداللطیف صاحب انہاں دے بیٹے محمد شکیر صاحب نوں صاحب اولاد فرما عبدالمالک بٹی صاحب دے بیٹے علی محمد عدنان نوں بھی نیک اور صالح اولاد تو سرفراز فرما باقی جنہاں دوستاں دعا واسطے انہاں دے جو مقاصد نے مولا کامیابی اور کامرانی عطا فرما اگر دعا کران والے واسطے وچوں اگر کوئی تنگ دست ہے دست فراغی عطا فرما اگر بے اولاد ہے نیک اولاد عطا فرما یا اللہ اگر کوئی بیمار ہے صحت و تندرستی والی زندگی عطا فرما یا اللہ حاضرین نے دل کھول کے تیری رضا واسطے تیرے رستے تے خرچ کیتا ہے مسجد کی خدمت کیتی مدرسے واسطے مولوی صاحب واسطے خادم صاحب واسطے مولا اس دا ایک دا بدلہ رمضان شریف دیا 70 عطا کرنا سی مولا اس مبارک دن دا صدقہ تمام حضرات نے ایک دا بدلہ 70 گنا عطا فرما یا اللہ حاضرین دے کاروبار مال اولاد رزق کی برکت عطا فرما بچیاں دے علم و حلم عمر اس برکت عطا فرما روزگار کے اندر وسعت اور ترقی عطا فرما اس مبارک دن دا صدقہ مولا جو تیری رضا تیرے محبوب کی تابعداری کے اندر اس دن نو بسر کرے نماز ادا کرے تیرے محبوب کا فرمان اس عید تو اگلی عید تک انسان دے گناہ مدہ کفارہ اللہ رزق کو اگلے سال تک بڑھا دیتا ہے مولا ساڑھی رزق کی برکت عطا فرما ساڑھیاں پریشانیاں دور فرما مشکلانو آسان فرما غمیانو خوشیاں دے اندر تبدیل فرما کملی والے آقا دی ساری امت دی خیر فرما یا اللہ فلسطین دے پیارے حبیب نبی پاک کا صدقہ اس مبارک دن کہ تیرے نیک اور محبوب بندے موجود نے مولا انہاں دا صدقہ فلسطین دے مسلماناں نو آزادی دی دولت تو مالا مال فرما یا اللہ انہاں دی مال جان عزت آبرو دی حفاظت فرما جس طرح سی مولا سی آزادانہ زندگی گزارے انہوں نے بھی آزاد زندگی گزارن دی توفیق اور سعادت عطا فرما پیارے محبوب کا صدقہ انہوں نے آزادی دی دولت عطا فرما انہوں نے مال جان عزت آبرو دی حفاظت فرما مولا انہوں نے دشمناں نو نیست و نابود فرما اسلام کا بول والا فرما اسلام کے دشمنہ کا مقابلہ فرما مولا جو منگے عطا فرما جو نہیں منگ سکے مولا تو دلہ کے بھیت جانا ہے جو بھی ساڑھے حق کے دربے کرے مولا بین منگیا اس دن کا صدقہ عطا فرما آمین یا اللہ جتنے دوست احباب تیری رضا واسطے تیرے محبوب کی تابعداری کے اندر حضور کی خوشنودی واسطے عیدگاہ کے اندر موجود نے جو مقاصد لے کے بیٹھے کامیابی عطا فرما سب کے گھراں وچ عمر وچ مال جان ایمان وچ برکت عطا فرما مولا ساڑھی حاضرین اور جو دعا بندہ نہ چیز نے کی تھی مولا دعا قبول فرما اللہم اغفر ورحم وانت خیر الراحمین الہی بحق ولی فاطمہ برقول ایمان کلی فاطمہ اگر دعوت مرد کلی ور قبول منو دست دامان آل رسول وصلی اللہ تعالی خیر خلقہ محمد وعلا